أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربی اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه. بسم اللہ الرحمن الرحیم. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. صدق اللہ العظیم. سامعین حضرات، تسا احباب نے میرے تو قبل جماعت دے عظیم اور جید خطبہ، میری مراد حضرت مولانا قاری خالد مجاہد صاحب اور حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب اور مولانا احمد حسن ساجد صاحب ماشاءاللہ بڑے ہی اچھے انداز کے اندر انہا تنہ میرے بھائیاں نے گفتگو کی تھی قرآن و حدیث دے آئینے دے اندر. اللہ انہا دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے. میں قرآن پاک دی قائد مقدسہ نو پڑھے ہے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. پیغمبر دی اتباع، نبی علیہ السلام دی اطاعت، اے اسلام ہی نہیں بلکہ عین اسلام ہے. دنیا دے اندر ایک ہی ہستی ہے جدی اتباع اور اطاعت دا حکم اللہ نے قرآن دے اندر جا بجا دیتا ہے، جگہ جگہ تے دیتے. گائے جدو اپنے بچے نو جنم دین دی ہے نا، انہوں زبان نہ چٹ کے صاف کر دی. زمیندار کول بیٹھا ہوندہ ہے، وہ بھی گاں دے بچڑے نو صاف کردہ ہے، ایک رسی لے کے وہ دے گلے چ پا کے انہوں کلے نہ بند دیندہ ہے. وہ گاں دا جڑا بچڑا ہے اٹھدا ہے ڈگدا ہے پھر اٹھدا ہے پھر ڈگدا ہے، اٹھدا ڈگدا وہ اپنے قدمہ تے کھڑا ہو جاتا. وہ حویلی اور چار دیواری جیڑی ہے اس کے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے. لیکن زمیندار جدو گاں دے بچے نو چھڑدا ہے وہ 100 گاں چو اپنی ماں لب لیندا ہے تو سیدھا جاندا ہے اپنی ماں کول جاندا ہے، کسی ہور گاں کول نہیں جاندا. سیدھا ماں کول جان دی وجہ تو گاں دے اس بچے نو عربی دے اندر طبیعہ کیا جاندا ہے. طبیعہ دے وچوں ہے لفظ اتباع. پیغمبر دی اتباع اور نبی دا کلمہ ہر انسان نے پڑھے ہے. اہل حدیثہ بھی اسی نبی دا کلمہ پڑھے، بریلوی دیوبندی سارے نے ایک کوئی نبی دا کلمہ پڑھے.
کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے کئی دروازے، کئی شخصیات، کئی ذاتاں، کئی جماعتاں، کئی صاحبزادے، سیدزادے، خانزادے، پیرزادے، گدی نشین، پیر، امام، مفتی موجود نے، لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی اچ منے ہیں، وہ دنیا دیاں ساریاں پکڈنیاں چھڈ کے، دنیا دیاں ساریاں ذاتاں اور جماعتاں چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا جدے تے مین سرخی لکھی ہے من اتانی دخل الجنہ، جنہیں میری اطاعت کی تھی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن جنت لبنی ہے تے نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت بولیے جنت نہیں لبنی۔ پیغمبر دی اتباع اور اطاعت کریں گے تے جنت ملے گی۔ ہن حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، حضرت امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، کسے امام دی اتباع اور اطاعت دا حکم اللہ نے نہیں دیتا۔ کیوں نہیں دیتا؟ یہ تمام امام بول دے نے اپنی مرضی نہ، جڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے کہ میرا محبوب بولتا ہے رب دی مرضی نال، جڑا اللہ دی مرضی نہ بولے او دی کوئی بات بھی غلط بولیا جنا، کوئی بات بھی غلط نہیں ہو سکتی۔ او دی ہر بات حق کے، سچے، پاک کے، لا شک کے، او دے اندر کوئی کسی قسم دا شک و شبہ نہیں۔ اے مسلک اہل حدیث ہے، اے منہج اہل حدیث ہے کہ کائنات دیاں باتاں نو ٹھکرایا جا سکتا ہے، دنیا دیاں باتاں نو چیلنج کیتا جا سکتا ہے۔ دنیا دے اندر اگر کسی ہستی دی بات نو ٹھکرایا نہیں جا سکتا، کسی دی بات نو چیلنج نہیں ہو سکتا، وہ صرف ایک ہی ہستی ہے، وہ دا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جو آپ دی زبان چوں نکلے ہے وہ دین ہے، وہ حرف آخر ہے، جو آپ نے فرما دیتا ہے وہی ساڈے واسطے حجت ہے۔ کائنات دے اندر ایک ہی تے ہستی ہے، وہ دی زبان چوں جو بات نکلتی ہے، جہان غلط ہو سکتا ہے لیکن محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ سنن نبی داؤد دی روایت ہے، نبی علیہ السلام دا ایک یہودی نہ سودا ہو گیا، آپ نے فرمایا چلا بھئی تینوں پیسے دینا، لیکن نبی علیہ السلام اونٹ خرید کے واپس آنے نے تینوں گھر جا کے پیسے دینا، اوتھے پیسے کیوں نہیں دیتے؟ گوندلا والے دے باسیو پوری زندگی پیغمبر نے اپنے کپڑیاں نو جیب نہیں لائی، ساڑھے کپڑیاں نو تے سجے کھبے سینے تے ایک ستھن نو بھی لگی ہوندی ہے، لیکن نبی نے پوری زندگی کپڑیاں نو جیب نہیں لائی۔ لے کے یہودی نو گھر جا رہے نے، رستے چو ایک بندہ ملیا، کہنے لگا بھی اونٹ کنے دا ویچی آئی؟ آندھا اینے دا، وہ اگے ہو گیا، آندھا ڈبل پیسے لے لئی مکر جا۔ اج میں کئی ساڑھے ساتھی نہیں 1000 روپیے تو ہی تلک جاندے نے، بیڑ بیڑا گرک کر لیندے نے۔ سنیے، جڑا انسان کمنٹمنٹ کر کے زبان کر کے مکر جاندہ ہے، قیامت نو میدان محشر چلا ہو دی پشت دے اتے غداری دا چنڈا لان گے اور نال کہن گے دنیا دا غدار آدمی جا رہے ہیں، یہ فلاں دا بیٹا ہے، فلاں دا پوت ہے۔ اس واسطے قولوا قولا سدیدا، پکی گل کریا کرو، زبان تو پھریا نہ کرو۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ دو چیزاں دی ضمانت دیندا ہے، ایک بول دی، ایک بول دی، ایک زبان دی، ایک شرمگاہ دی، میں محمد انہوں جنت دی ضمانت دینا۔ اس واسطے زبان دے پکے، زبان دے سچے، زبان دے وچوں چوڑ مت بولو، جڑی بات کر لو انہیں کیا نا، پہلے تولو پھر بولو، پہلے تولو پھر بولو، جیڑی گل او کرو زبان چو جیڑی پوری کر سکتے، کہ کئی بندے پوری نہیں کر دے، بولی جے جاندے نے نا، جو عمران خان نے سارا کچھ بولے،
بولو انیاں نوکریاں دیاں گا کراں گا. انہیں کہا نہیں پٹرول میں 150 دے لائیاں گا, یہ اگے جانا ہے جی پریشان نہ ہو. تو میں بات کر رہا ساڈے کئی پی ٹی آئی والے نے نا, اگلے دن میں اتنے فیصلہ آباد کیا, اور میں کیا نبی دی ختم نبوت دا مسئلہ آ جائے ساریاں جماعتاں چھڑ دیو, پیغمبر دی ختم نبوت نو مقدم رکھو. بورڈ نون لیگ نو دیو, پی ٹی آئی نو دیو, کاف لیگ نو دیو, جنوں مرضی دیو, لیکن میری گزارش ہے کہ پیغمبر دی ختم نبوت نہ جڑا غداری کردا ہے, پیغمبر دی ختم نبوت پہلے وے پارٹیاں بعد چ نے. یقین کرو ایک بندہ اہل حدیث جدے گھر کھانا وہ بولن لگ پیا درس تو بعد, جی عمران خان نو گل کیوں کیتی؟ میں کہا بھی گل تیری بھی ٹھیک ہے کیونکہ تو عمران خان دا کلمہ پڑھیا ہے. عجیب جی بات ہے, یعنی نبی دی ختم نبوت پیچھے, دین پیچھے, شریعت پیچھے, قرآن پیچھے, حدیث پیچھے, عمران خان آگے. اللہ ہدایت نصیب فرمائے, بس اور کچھ نہیں کیا جا سکتا. میرے بھائیوں میں بات کر رہے ہیں کہ نبی علیہ السلام دے نال یہودی جا رہے ہیں, انہیں کیا مکر جا, وہ مکر گیا سودے تو. اور بازار چی کہن لگ پیا تھوڑا میرا سودا نہیں ہویا. آپ نے فرمایا بھی کیوں, تو میرے نہ لین کی جا رہے ہیں پیسے, کہا دے اوڑ دے, تو پھر یہ سودا نہیں ہویا تو پیسے کیوں لین جا رہے ہیں؟ آندا جی گل تھوڑی ٹھیک ہے, سودے دا تھوانوں پتہ ہے یا مینوں پتہ ہے, لیکن میں کہنا سودا نہیں ہویا, اگر ہویا تو کوئی گواہ پیش کرو. نبی علیہ السلام اجے بولے نہیں, تو کولوں دی ایک نبی دا صحابی گزر رہا ہے حضرت خزیمہ رضی اللہ تعالی. نبی علیہ السلام نے فرمایا سی نا خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہے. خزیمہ دے کان چس یہودی دی آواز پئی, خزیمہ اگوں واپس آئے, ڈائریکٹ اس یہودی نو آندے نے 10 بھئی کتھے گواہی دینی ہے, کیڑی پرے چ, کیڑی کچہری چ, کیڑے چوک چ گواہی دینی ہے؟ میں دینا, تیرا تے میرے محبوب دا سودا ہویا ہے, تو جھوٹا ہے, میرا نبی سچا ہے. جب انہی گل کہی وہ یہودی ویندا رہ گیا, پیسے لے چلا گیا. بعد چاکا فرماندے نے خزیمہ منو سودا کر دیاں ویکھے, اللہ رسول نہیں, تے میرے کو تصدیق کیتی ہے؟ فرمایا نہیں, تے ایڈی وڈی گواہی ایویں دے چھڑی ہے. تے خزیمہ دے نے محبوب جی تساں فرمایا اللہ ایک کے, اسی اللہ نو ویکھے. وہ سمجھ آن ڈائی جے کہ کوئی نہ, لسی پین والے لوگ ہو, سمجھ تھانوں ساجے نہیں لگنی, بول دے نہیں. فرمایا تسی فرمایا کہ اللہ ایک کے, اسی اللہ نو ویکھے. سونیا رب نو بھی رب منے ہے تے تھوڑی زبان نبوت دی وجہ تو منے ہے. اسا اللہ نو ویکھیا تے نہیں. تسی فرمایا دنیا تو مرنا ہے, اسا کیا مرنا ہے, قبراں جو اٹھائے جانا ہے, کیا اٹھائے جانا ہے, کوئی بندہ اٹھدا ویکھیا تے نہیں. تسی فرمایا میدان محشر بپا ہونا ہے, ہاں کیا ہونا ہے. تسی فرمایا جنت بھی ہے, ہاں کیا ہے, جہنم بھی ہے, ہاں کیا ہے, جنت جہنم ہاں ویکھی تے نہیں. سونیا پورا اسلام تھوڑی زبان نبوت دی وجہ تو بغیر ویکھن تو منے ہے. ایتھے میں سودا کر دیا نہیں بھی ویکھیا, میرا یقین ہے جہان غلط ہو سکتا ہے, سونیا تیری زبان غلط نہیں ہو سکتی. اے مسلک اہل حدیث ہے, اے منہج اہل حدیث ہے کہ او دے پیچھے لگیے, او دی گل منیے, جدی کوئی گل بھی جیڑی ہے کائنات دے اندر غلط ہو سکتی نہیں. اس واسطے قرآن نے کیا ہے, فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. سبحان اللہ. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد, اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم, سونے اعلان کر دیو اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے, اگر تسی چاہندے ہو قیامت نو جنت دی چابی مل جائے, اگر تسی چاہندے ہو قیامت نو حوض کوثر دا نبی دے ہاتھ چو جام مل جائے, اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے, پھر او دی کوئی شرط فتح
फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम। मेरे नबी दी इत्तिबा कर लवो, जिथे मेरे नबी ने बिठाया बह जाओ, जिथों नबी ने उठाया उठ जाओ, जिथे नबी ने झुकाया झुक जाओ। जो पैगंबर ने दिता उन्हों मजबूती नाल पकड़ लवो। जदों नबी दे आखे लग के पैगंबर दी इत्तिबा करके मेरे दरवाजे ते आ जाओगे, अल्लाह ने मैं दो इनाम देंगा। पहली गल है वे युहब्बिबकुमुल्लाह, मैं रब थानू अपना महबूब बना लवांगा। फिर महबूब ही नहीं व यगफिर लकुम ज़ुनूबकुम। अरबी दे अंदर गैन फारा गफर उस गले ते टोए नू किया जाता है जिदे अंदर गंदगी सुट के मिट्टी पा दी जाती है। अल्लाह ने मेरे नबी का कहना मन के नबी की इत्तिबा करके मेरे दरवाजे ते आ जाओगे, मैं थोड़ी जिंदगी दे गुनाहां दी गलाजत नू टोए च सुट के उत्ते रहमत दी मिट्टी पा दियांगा। वल्लाहु गफूरुर रहीम। आइए जरा गौर कीजिए ना, नबी पाक नाल जिसदा कंटैक्ट हो गया, अल्लाह नाल राबता डायरेक्ट हो गया। अजे आवाज नहीं आई? आओ मैं थानू इंग्लिश शेर सुनान दिया तो उची कहो सुभान अल्लाह। नबी पाक नाल जिसदा कंटैक्ट हो गया, अल्लाह नाल राबता डायरेक्ट हो गया। मेरा कोई कमाल नहीं, गॉड का करम, उसकी नजरों में मैं सेलेक्ट हो गया। उसका दर छोड़ के न जाऊंगा कहीं, उसके साथ पुख्ता ये पैक्ट हो गया। मुझ पे अल्लाह की रहमत हो गई जब से कुरान और सुन्नत सब्जेक्ट हो गया। नबी की हदीस छोड़ के जो जाएगा कहीं, अल्लाह की नजरों में वो रिजेक्ट हो गया। और मेरे भाई, जिस तरह कुरान मुनज़्ज़म मिन अल्लाह, इस तरह हदीस भी मुनज़्ज़म मिन अल्लाह। जिस तरह कुरान आसमान तो जिबरील लेके आया है, हदीस भी आसमान तो जिबरील लेके आया है। जिस तरह कुरान मेरे नबी दे सीने ते उतरे है, इस तरह हदीस भी मेरे पैगंबर दे कल्बे अतर ते उतरी है। आना जिस तरह कुरान ला रहे बे, इस तरह मेरे नबी दी हदीस भी ला रहे बे। जिस तरह कुरान च शक कोई नहीं, इस तरह मेरे पैगंबर दी हदीस भी शक कोई नहीं। जेड़ा कुरान दा मुनकर है वो पक्का बेईमान है, ते जेड़ा हदीस दा मुनकर है वो भी पक्का बेईमान है। वो भी पक्का बेईमान। एक आंदा मैं कुरान नू मनना वा ते हदीस नू मनदा ही नहीं। और मेरे आ दोस्ता, कुरान हदीस तो बगैर तू नमाज भी नहीं पढ़ सकदा। पढ़ के सुना दिखाए सानू कुरान नमाज च थोड़ा है ते हदीस ज्यादा है। जो नमाज नीति दी है अल्लाहु अकबर, नीतनी किस तरह नमाज नू शुरू किवें करना है, ये कुरान च नहीं आया। किथे आया? बोलो बोलो किथे आया? हदीस च मेरे नाल चलना है। तवज्जो मेरे वाल। कोई नमाज नीति है, इब्तदा हदीस तो हो रही है। हुण हाथ किथे बनने ने? किथे आया? अनवाइल इब्ने हुजरिन काल सल्लैतु मान नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम व वज़ा यदहुल युमना अला यदिहिल युसरा। नबी दे सहाबी आंदे ने मैं जग्गां दे पीर दे नाल खड़ा वां ते आका ने सज्जा उत्ते ते खब्बा थल्ले रखिया ते दोवें हथ अला सदरे ही। किथे रखे ने? सीने ते रखे ने। इत्थे हाथ बन्ने ने, जग्गां दे पीर ने बयान कर रहे ने सहाबी, लेकिन हाथ सीने ते क्यों बनने ने? हदीस आया। किथे आया? हदीस के अंदर आया। ते हाथ सोने भी सीने ते ही लगते ने, वागे बार्डर ते सोने। बोलो, बंदा बंदे को माफी मांगता, हाथ किथे बंद है? ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਵਰਨੇ ਹੋ ਕੀ ਹੋਇਆ ਜੀ ਸੀਨੇ ਤੇ ਇੱਥੇ ਹੀ ਹੱਥ ਬੰਦ ਹੈ ਨਾ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਦਿਓਬੰਦੀ ਹੋਏ ਬਰੇਲਵੀ ਹੋਏ ਸ਼ੀਆ ਹੋਏ ਇੱਥੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਂਦਾ ਸ਼ੀਆ ਤੇ ਖੈਰ ਇੱਥੇ ਹੀ ਬੰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਉਹ ਤੇ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਨਾ कोई भी हाथ बंदा बंदे को माफी मंगे हाथ इत्थे ही बंद है कदी किसी बंदे नूं वेखिया
اپنی ایمانداری نے دسیا انہیں ہاتھ اتنے بن کے یارا معاف تے کری انہیں لا چھتر لینا ہے بول دے نہیں ایویں ہی ہے نا وہ ہاتھ کتنے بننے نے بولیا جناب جی باہرلا محلہ نہیں بولے ہاتھ کتنے بننے نے تے جہاں ٹھڈ بہتا وڈا ہے وہ تھنی تو تھلے بن کے وکھائے بھائی ناصر کو 1000 روپیہ لے کے دیاں گا بول دے نہیں وڈے ٹھڈ والا تھنی تو تھلے نہیں جی بن سکتا تے ساڈا ٹھڈ جتھے مرضی ٹر جائے ہاں ٹکا کے سینے تے بننے نے وہ بول دے نہیں یار ہائی انشاءاللہ تعالی نبی دے صحابی آندے نے ہاتھ کتھے بننے نبی علیہ السلام نے یار میرے نہ نماز پڑھو قاری خالد مجاہد نہ پڑھو قاری طلحہ گجر نہ کھلو کے پڑھو یا اپنے کسی امام خطیب نہ پڑھو تو تہاں کہنا ہے فلانے قاری صاحب نے نماز ایویں پڑھی فلانے نے اسرا پڑھی فلانے نے ایویں پڑھی تو یار صحابی جھوٹ بول رہا معاذ اللہ صحابی کہہ رہا میں جگاں دے پیر دے نال کھڑا تے سجا دتے کھبا تھلے دوویں ہی سینے تھے حضرت عمر نے بھی آخری نماز پڑھائی ہے کھنجر جڑے نے وہ نافتے وجے نے ہاتھ کتھے بننے نے جے نافتے بننے سن پھر ہاتھ زخمی کیوں نہیں ہوئے ایک مولوی کہنے لگا ناف پیچھے ہوندی ہے میں نوں ویکھت نہ لمیا پا کے چیک کرو جی پیچھے وے کے اگے وہ بول دے نہیں کو سمجھ آؤں ڈئی جے کوئی نہ میرے پیغمبر اے ویکھو نا ہاتھ ایتھے بنے نے کتھے آیا ہے حدیث دے اندر پھر حدیث ہے تے ہون 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف پنڈ شہیداں بول دے نہیں تحصیل و ضلع گجرالہ سارا پتہ دسنا چاہیے ایک منہ آندا جی سارا پتہ کیوں دس دے ہو میں قیامت نو بدتیاں نو نہ فرشتیاں نے لب لب کے چھتر پھیرنا تو اتے پتہ لکھیا ہوئے گا بیچارے نو آسانی ہو جائے گی لبن واسطے بول دے نہیں او بھائی ساری نماز عربی چے نیت پنجابی چ کیوں ہے 4 رکعت نماز آندا ہے امام تیجی چ کھلوتا ہے یہ پیچھے آن کے آندا ہے 4 رکعت میں تیریاں 4 کیڑیاں نے امام دیاں دے 2 ننگ گئیاں نے ایک ہے 2 ننگ گئیاں 2 پیچھے امام دے جنازہ پڑھدا ہے جنازے دی نیت وکری ہے 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے منہ کعبے شریف سنا واسطے اللہ دے درود واسطے نبی دے دعا واسطے حاضر جیوں دے آندا جی جیوندا نہیں میت ہے میں کہا جمعران نے ہونا نہیں جیوندا آکھو تے پھر جی میت کہہ جڑا تو نے جمعران ہونا ہی کون نہیں پورا جنازہ عربی چھے نیت پنجابی چھے اے روزہ وابی سو من غدن نویتو من شہر رمضان اور ظالمہ روزے دی نیت کرنا ہے یہ دی دلیل ہے کلنڈر ہے یہ پڑی کلنڈر تے وے آئی انڈیا دے وچوں ہیں نیت کرنا ہے نیت دا تعلق دل دے نال زبان دے نال ایک بندہ پیسے لیندا ہے بیوی آندی ہے اتھوں سبزی لے آ دیو آلو لے آ دیو ہن پیسے پھڑدا ہے تے گلی چاندا جاندا ہے میں آلو لین چلیا میں آلو لین چلیا وا لوکی آندا کی رولا پائی آلو ہی لین چلیا ہے نیت کرنا پیا ایتھوں گڈی تے بیٹھا گجرالے جانا لاہور ہے کرایہ دیتا ہے چپ کر کے بہ گیا تو جاندا ہے نہیں لاہور چلیا میں لاہور چلیا سواریاں دی نے مولوی چپ کر کی رولا پائی اے میں لاہور تے کیا ایک رولا کیوں اے میں نیت کرن دیا او بھائی نیت دا تعلق زبان دے نال نہیں دل دے نال ہے 4 پڑھنیاں نے 3 پڑھنیاں نے 2 پڑھنیاں نے 1 پڑھنی ہے نیت دل دے نال ہے آؤ اہل حدیث نیت کرتا ہے دل دے نال زبان دا نیت دا کوئی تعلق نہیں اگے ہن پھر حدیث آ گئی جے سبحانک اللہم و بحمدک وَتَبَارَكَ اسْمُكَ وَتَعَالَ جَدُّكَ پھر میرے پیغمبر دی حدیث آ گئی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ واسیلہ آقا فرماندے نے جڑا بندہ نماز تے شروع چے پڑھدا ہے او دے واسطے 7 آسماناں دے دروازے کھل جاندے نے سبحان اللہ اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اے جڑی دعا پڑھنے کتھے آؤں دی ہے بولو بولو سبحانک اللہ کتھے آؤں ہے اللہ اکبر کبیرہ کتھے آؤں ہے
اگے ہن بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. لوگوں کوئی نماز نہیں فرضاں دی ہوئے نفلاں دی ہوئے سنتاں دی ہوئے عید دی ہوئے جمعے دی ہوئے جنازے دی ہوئے جڑا نماز چ سورۃ فاتحہ نہیں پڑھدا او دی نماز دی رب نو لوڑ ہی کوئی نہیں. لوڑ ہی بولو کتھے آیا ہے سورۃ فاتحہ پڑھنی ہے کتھے آیا ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام. جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا او دی کوئی نماز نہیں. کنز الامال کتاب الصلاۃ باب القراءۃ. اور لوگوں آئیے ذرا غور کیجئے توجہ میرے ول میں جڑی گل دسنا چاہنا وا سورۃ فاتحہ دے پڑھن دا ذکر بھی حدیث دے اندر ہے. ہن سورت تو بعد اگر کوئی سورت ملانی ہے میں اگر فاتحہ دے اوتے دلائل پیش کراں تے دے واسطے بھی لمبا ٹائم چاہیدا ہے. کتے آقا فرماندے نے ابو ہریرہ ہیا خداجن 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 نماز ناقص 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 ہے. خداج دا مانا حافظ محمد گوندلوی رحمہم اللہ نے کیتا ہے اونٹنی دے 3 مہینے دے بچے نو عربی خداج کیا جاندا ہے. جس طرح اونٹنی دا 3 مہینے دا بچہ کسے کم دا نہیں اس طرح جس نماز چ سورۃ فاتحہ پڑھی نہ پڑھی جائے وہ بھی کسے کم دی نہیں. شیخ القرآن مولانا محمد حسین شیہو پوری سب کہہ دیو رحمت اللہ علیہ وہ ایک مثال دیندے ہوندے سن. ایک مثال ایسی کہ بندہ اپنی بیوی نو آندا بھئی دال پکائیں دال او نا وچ لسن پاندی ہے ادرک پاندی ہے مرچاں پاندی ہے مسالے پاندی ہے سارا کچھ پاندی ہے تے دال پاندی نہیں. خاوند آیا لے آوئی دال انہیں وہ پانی لیا کے نا اگے رکھ دیتا انہیں جو ٹوبی ماری وہی تے دانا کوئی نہیں. انہیں کہا دال نہیں ہو پائی انہیں کہا ہاں ہاں وہ تے بھول گئی ہیں. تو اس بی بی دا پھر علاج کی ہے بولو کائنات دے سارے مسالے پالے نے دال نہیں پائی تے ہانڈی مکمل اور بولو ہانڈی مکمل. سبحانک اللہ سبحان ربی العظیم سبحان ربی العلی یہ تسبیحات التحیات للہ سب مسالے نے. اصل دال جڑی ہے سورۃ فاتحہ ہے. جس طرح دال تو بغیر ہانڈی نامکمل ہے اس طرح فاتحہ تو بغیر نماز بھی نامکمل ہے. دوسری مثال ہاں دے ایک بندہ چوتھی منزل تے رہندا ہے ایک بندہ تھلے ملنا ہے انہیں آپ کے بیل دیتی اتوں تھلے ہاں بھی کدھر آیا کدھے نہیں کی لینا ہے اے کچھ نہیں تے بیل کیوں دیتی ہے ویسے ہی. ہوں دا علاج چھتر ہے کہ نہیں. ایک بندہ چوتھی منزل تو تھلے ہونا کوئی سوکھا کام ہے پھر چوتھی منزل تے جانا بڑا اوکھا. ایک بندہ دکان بند کردا ہے کاروبار بند کردا ہے نمازان ہوئی ہے مسیتے ہوندا ہے وضو کردا ہے آن کے سبحانک اللہ پڑھدا ہے بیل دیتی ہے تے اللہ تھلے آن کے آندے نے کدھر آیا ہے کتے نہیں تے کی لینا ہے کچھ نہیں. بابا جی ایک گل ہو رہے ہوندے نے میں نہیں وہ کہنی میں نہیں کہنی بول دے نہیں وہ آندے نے چھنکنا لینا ہے کہ تہاں گیا کہہ دیو کی لینا ہے پھر جے فاتحہ نہیں تو پڑھنی تو کی لینا ہے مسیتے. سانو پوچھیا بھی تسی کی لینا ہے ہو آسان کیا الحمدللہ رب العالمین انہیں اتوں ہی بول کے نہ تھلے گیا حمیدانی عبدی. آسان کیا الرحمن الرحیم انہیں کیا اسنا علی عبدی. آسان کیا مالک یوم الدین انہیں کیا مجدنی عبدی. او خالق سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے. او خالق سارے جگ دائے
او دے در تو سب کچھ لبدا ہے انہوں خالق ہونا پھبدا ہے اسے دئی سب پیسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے تھما باج اسمان ٹکا دیتے کہ میں چمک دے ویکھو تارے نے اور سارے جگ دا داتا کلائی او دا ڈیرا عرش اللہ جنہ پھڑ لیا اس دا کلائے داتا دا معنی کی ہے جنہ دا دین والا اتے ہوئے بولو دے صحیح داتا دا معنی دین والا اتے ہوئے لین والے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے نے قوم دی مت ماری ہے سارے جگ دا داتا کلائے او دا ڈیرا عرش اللہ جنہ پھڑ لیا اس دا پلائے او لگ گئے پار کنارے نے اللہ او دا جاری لنگر کھانا ہے انہوں کھاندہ کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین آئیے سورت فاتحہ پڑھ لئیے اگو آمین کہیے اچھئے کتھے آیا ہے بولو صحیح مسلم دی روایت آقا فرماندے نے آمین چنگی طرح کھچ کے کہو تے اچھی کہو تو آڈی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے ہوئے گا کہ غفر لہو ما تقدم من ذنبہ ہی اللہ تیری زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دوے گا صغیرہ گناہ بولو ہن ساڑھے وادی بھی آمین اولیاں دے جے صحیح گل جے تو ہی بھی ہن اچھی کو نہیں آندے جی میں کہنی چاہی دیئے اس طرح نہیں آندے میں صحیح گل کرنا پیا حضرت علی فرماندے نے آمین ایڈی اچھی آنے سا کہ کھجور دے پتیاں دا چھت سی اور کب جاندہ سی کہ چھت کدو کم دا جدو آمین گونج کے کہی جائے اچھی کہی جائے ایک مولوی آج پہ فلسفہ چاڑ دا ہی اچھی دے الفاظ ہی کوئی نہیں میں کہا مولوی میرے کول بھائے تینو کان پھڑا کے نالے چھتر مارا تے نالے تینو دسا بھی لمی کر کے جری آمین کہی دیئے ہولی تے لمی ہوں دی کو نہیں اچھی کہاں گے تے لمبی ہوئے گی تے نالے فرشتیاں دی آمین نہ ہو دو ملے گی جدو ہی اچھی آمین کہاں گے فرشتے بھی آمین آندے نے فرشتے بھی اچھی آندے نے فرشتے وابی جے ہاں فرشتے وابی نے وہ بھی اچھی آندے نے اسی بھی اچھی آنے ایک نو میں کیا تو ہی اچھی نہیں آندے آندہ نہیں جی اچھی تے نہیں ایسی آندے تسی نہیں ہولی آندے میں کہا ہی دوں چولی آنے تینہ چوچی آنے میں کہا تو ہولی بھی نہیں آندہ اچھی آندہ نہیں ہولی آنا میں کہا فاتحہ پڑھنا ہے نہیں تے میں آمین کیڑے ویلے آنا ہے وہ پتہ بھی تو لگے نا بھئی کیوں بھائی ناظر آمین کیڑے ویلے آنا ہے جدو ولد زوالین آندہ ہی نہیں تے آمین کیڑے ویلے آنا ہے بول دے نہیں خدا دی قسم ایس کتاب دے اتارن والے دی قسم مسلک سچا ہے دے مسلک اہل حدیث سچا ہے صداقت مسلک حق اہل حدیث صداقت مسلک حق اہل حدیث پنجاب حابہ محمد یوسف مسروری صاحب جمعیت اہل حدیث ماشاءاللہ اور میرے بھائی وللضالین آمین اچھی کہنی ہے کتھے آیا ہے حدیث فاتحہ پڑھنی ہے فاتحہ تو بعد نال سورت ملانی ہے کتھے آیا ہے بولو بولو کتھے آیا ہے حدیث آیا ہے فرضاں دے اندر پہلیاں دوں رکھتاں جے فاتحہ نہ سورت ملانی ہے دجیاں دوچ نہیں ملانی کتھے آیا ہے سنتاں دے اندر چون دے اندر ہی فاتحہ دے نال سورت ملانی ہے سنتاں دے اندر اے بھی ونڈ کتھے آئی ہے حدیث دے اندر آئی ہے میں کیڑی گل ہے جری حدیث تو بغیر کراں جے حدیث نہیں تے
مکمل نہیں. حدیث دے منکر نو کہو نماز پڑھ کے دکھائے. ایک منکر نہ میری گل ہوئی, میں کہا تو آنا حدیث دا قرآن ہی قرآن حدیث نہیں. میں کہا تیری بیبے دا تیرے ابے نہ نکاح ہویا؟ آندا ہویا جی. میں کہا قرآن چو بخا. وہ اگو میرے لیوے ویکھے جو میں آفری مجھ گتاوے والے ویندی ہے. میں کہا بخا حدیث چو. آندا حدیث تے نہیں. میں کہا قرآن چو بخا. حدیث نو تے تو ماندا ہی نہیں. یہ دا مطلب ہے تو اپنی امی تے ابے تے نکاح دا منکر ہے, تو جینین حرام دے. بول دے نہیں. اور جیڑا بندہ نکاح نو نہیں مندا, نکاح دا کیویں کرنا ہے, کیڑیاں آیتاں پڑھنیاں نے, وہ کتھے آیا ہے؟ بولیا جی نا, حدیث آیا نا, قرآن چ تے نہیں آیا نکاح کیویں. قرآن چ نکاح کرو, قرآن چ آیا نماز پڑھو, کیویں پڑھنی ہے, کتھے آیا حدیث چ. حج کرو, حج کیویں کرنا ہے, کتھے آیا ہے. عمرہ کرو, عمرہ کیویں کرنا ہے, کتھے آیا ہے. زکات دیو, کنے مال تے کنی زکات پیندی ہے, کتھے آیا ہے. حدیث تو بغیر قرآن دی تفسیر نامکمل ہے. آئیے اگے چلنا. رکوع تو سجدے چ جانا ہے, سبحان ربی الاعلی نہیں, رکوع تو اٹھنا ہے. کیڑی دعا پڑھنی ہے؟ ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ. یہ دعا پڑھنی ہے, کتھے آیا ہے؟ بولیا جے میرنا, کتھے آیا ہے؟ حدیث دے اندر آیا ہے. حدیث صحیح البخاری دی ہے. ایک صحابی پیچھے آندا ہے, کالی کالی دوڑیا تیز آندا ہے. اینو ساہ چڑھ گیا, ساہ پھول گیا. آقا فرماندے نے سمی اللہ لمن حمیدہ. یہ آندا ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی. یہ دی آواز نکلی, جگاں دے پیر نے نماز مکمل کی. اسلام دے کون سی جنہیں کلمے کہے نے؟ وہ صحابی آندا ہے میں گھبرا گیا. آقا فرماندے نے کنے کلمے کہے نے؟ اللہ رسول میں کہے نے. فرمایا جدو تو کلمے کہہ رہا سیں, میں تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے, جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے نے. او پنڈ شہیدہ والے, او گوندرا والے دے باسیو, اج بھی 39 فرشتے آؤندے نے, پر آؤندے وہابیاں دی مسجد نے. کیونکہ ساڑھے تو علاوہ ربنا ولک الحمد پڑھ دے ہی کون. ساڑھے اب بچیاں نو بھی یاد ہے, ادھر مولویاں نو بھی نہیں یاد. وہ بول دے نہیں یار. ایک منو آندا ہے 39 فرشتے سانو بھی بکھاؤ نا, اتر دے سانو بھی بکھاؤ, اہی بھی ویکھنا چاہو. کئیاں بندیاں قسم کھا دی ہے نا پہ حدیث نو مذاق ہی کرنا. جس طرح مولانا انور شاہ کاشمیری نے فیض الباری بخاری دی شرح چ لکھے ہے کہ میں پوری زندگی ایک وطر والی حدیث دا رد کردا رہا, میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا. ایویں حدیث دا رد کرن دا کئیاں ٹھیکہ چکیا ہے, لیکن اہل حدیث دے علماء, اہل حدیث دے خطباء, اہل حدیث دے شیوخ الحدیث پوری زندگی حدیث پڑھاتے رہے اور حدیث دی حفاظت کرتے رہے اور کرتے رہاں گے انشاءاللہ. آئیے ذرا غور کیجئے. اہل حدیث دا مسئلہ میں آندہ جی فرشتے وکھاؤ. میں کیا فرشتے اتر دے ویخ بھی لواں, فرشتیاں نو ویخ بھی لواں, منو فرشتیاں تے اونا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. سبحان اللہ. کیونکہ ساڈا مسلک جہان غلط ہو سکتا ہے, محمد دی زبان دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں. پڑھ دیا. دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں, سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں.
کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں ریا صدیق نال آقا ریا صدیق مدنی دے نال ڈنگ مارے کالا ناگ اڈی چگدہ ہی نہیں اور میرے بھائی آئی میرا مسلک منہج حدیث تو بغیر نماز نامکمل ہے رکوع تو بعد سجدے جانا ہے سبحان ربی العالی پڑھنا ہے کتھے آیا حدیث دے اندر رکوع سبحان ربی العظیم پڑھنا ہے کتھے آیا حدیث دے اندر دو سجدیاں دے درمیان اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدنی وعافنی وارزقنی ورفانی یا رب اغفر لی پڑھنا ہے یہ دعاواں پڑھنیاں نے دو سجدیاں دے درمیان دے اندر کتھے آیا حدیث دے اندر پھر سجدہ کرنا ہے سجدہ سبحان ربی العالی پڑھنا ہے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی پڑھنا ہے حدیث چاہیا ہے اٹھ کے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اللہم صلی علی محمد پوری التحیات پڑھنی ہے دعاواں پڑھنی ہے کتھے آیا ہے حدیث تو بغیر منوں کو نماز سے پڑھ کے بخا جے حدیث نہیں اسلام نامکمل ہے اچھی بولو اسلام حدیث تھی ہمیں یہ سن لو میرا تے مسلک ہے ایس کتاب دے اتارن والے دی قسمیں اگر حدیث دی منکر نبی دی بیوی ہے تے جنت نہیں لبنی تو اے امتیاں تے مولویاں دی گل کرنا ہے بیا قرآن اندر ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح و امرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے کرچوں نے ہنڈاندیاں نبیاں دا نے اولاد نبیاں دی جم دیاں نے جھوٹا نبیاں دا کھاندیاں نے نبیاں دے بستر تے سوندیاں نے لیکن نبی دی حدیث دیاں منکر نے قرآن کہندہ کی لدخول النار یہ دوویں جہنم چ جان گیاں بیوی فرعون دی ہے گل نبی موسیٰ دی من لئیے حدیث نبی بولو موسیٰ دی مان لئیے نبی دے حکم دی نبی دی حدیث دی منکر نبی دی بیوی ہوئے کتے جائے گی تو ان حدیث نو سینے نہ لان والی فرعون دی بیوی ہوئے فرعون اندہ آسیہ تینو کی نیر وج گیا اے بنگلے نے اے کوٹھیاں نے اے چہل پہلے اے نوکر چاکر نے اللہ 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 اے ویخ لے کہ بنگلے کوٹھیاں چہل پہل نوکر چاکر شہانہ زندگی ہے تے آسیہ آندی ہے وے فرعون میں تیرے محلہ نو کی کران جدے در و دیوار چو رب دی توحید دی آواز ہی نہیں ہوں دی اس ظالم نے ننگیاں کر دیتا ہے کل ٹھوک دیتے نے تے آسمان والتے آنے اندیاں نے وَزَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ اللہ اخیر ہو گئی ہے ہون محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی فرمایا تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے محل تے پہلو ہی بن گئے نے نبی دے آکھے ان نبی دی بیوی نہ لگے تے جنت لبنی نبی دے آکھے فرعون دی بیوی لگے تے جنت سامنے وکھا دیتی ہے رب نے سامنے ایک نبی دا پتر ہے قرآن کہندہ کل نحمل
فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ۔ فرمایا پترا، فرمایا نبی نو جی کائنات دے جوڑے جوڑے بٹھا لو، اللہ کتا بٹھا لا، فرمایا بٹھا لا پر مشرک نہ بائی، خنزیر بٹھا لا، فرمایا بٹھا لا پر مشرک، اللہ بڑا پلیت ہے خنزیر، فرمایا مشرک نہ لو کاٹے، کتا بڑا پلیت ہے مشرک نہ لو کاٹے، کیونکہ کوئی کتا کے کتے نو سجدہ نہیں کرتا، مشرک نو، خنزیر نو سجدہ نہیں کرتا، باندر نو سجدہ نہیں کرتا، لیکن مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کرتا ہے۔ مشرک کٹ بہتا پلیت ہے، کتا کٹ پلیت ہے، سارے جوڑے بٹھا لا مشرک نہ بائی۔ تو ان پتر کول ہی کھلوتا ہے، آندھے نے کل نحمل فیہا من کل زوجین، سارے جوڑے بٹھا لو، مشرک نہیں بانا۔ تے پتر کولے یا بنی ارکب معنا، اے حدیث جے پترا آجا بہ جا، تے پتر کی آندہ ہے اے قیاس اگو لگی ہے، قال ساوی الى جبل یاسمنی من الماء، ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا۔ آج نبی نوح نو پتہ لگا میرا پتر وچوں بے ایمان ہے، ساری زندگی گھر چی پلیا ہے، پالیا بھی خود ہے، تے پتہ نہیں ہے وچوں بے ایمان ہے، نبی نوح نو نہیں پتہ، ہون پتہ لگا جدو سوار نہیں ہویا، پانی دا ریلا ہوندا ہے، پہاڑاں دیاں چوٹیاں نہ ٹکراندا ہے، پتر گوتے پہ کھاندا ہے، تے نبی نوح دی عقیدت نے کھچ ماری، آندے نے اللہ ان ابنی من اہلی، اللہ پتر تے میرا ہے، تو آواز آؤں دی نو تو عقیدت وینا اسی عقیدے وینے، تو عقیدت وینا اسی عقیدے وینے، پاویں پتر تیرا میں کہنا تیرا نہیں، تو انا میرا انہو لیس من اہلک، میں کہنا تیرا نہیں، اگر تیرا ہندہ تے تیرے آنکھیں لگدا، تیری حدیث نو مندہ، تیری حدیث دا منکر ہے، انہوں میں قیامت تک تیرے اہل وچوں ہی کڈ چھڑے ہے۔ نمبر 3 حضرت ابراہیم آندے نے ابا جی فتبعنی، میری اتباع کر لو، میرے پیچھے لگ جاؤ، میرے تے باپ آندہ ہے پترا کان کھول کے سن لے، لا ارجمنک وہجرنی ملیا، تینو پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر تو میرے بتاں دی توہین کرن تو باز نہ آیا۔ تے ہن باپ دے اگے اونچی نہیں بولے، باپ دی گستاخی نہیں کیتی، بے ادبی نہیں کیتی، کی آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی، ابا جی اگر میں تھوڑے واسطے بخشش ہی مانگ سکنا وا، اور تے میں کچھ نہیں کر سکدا، قیامت دا دن ہوئے گا، کتاب التفسیر صحیح بخاری جے، جاؤ جا کے بخاری دے اور آگ دے ورق گردانی کر لو۔ حضرت ابراہیم آندے نے اللہ میرا باپ جہنم چ جائے گا، میں جنت چ جاواں گا، خلیل تیری عقیدت برحق کے تیرا باپ ہے، لیکن کل سن لے میرا ایک قانون ہے، میرا ایک ضابطہ ہے، وہ عقیدے دا گندہ ہے، تیری حدیث دا منکر ہے، پاویں تیرا باپ ہے، گندے بجو دی شکل بنا کے انہوں جہنم جب سٹ دیاں گا تینوں پتہ لگنا ہی نہیں۔ ابو طالب نبی دا چاچا کلمہ اے کانچی پڑھ لے تے قیامت نو میں بچا لاں گا، کانچ پڑھ لے، پیچھے کھلوتے سنو اتبا شہبہ ابو جال کہنے گا ویکھی ہوئے مرن لگیا کتے اپنے وڈیاں دا دین نہ چھڑ دے۔ ہن چاچا کی آندہ پتر جہنم دی نار قبول ہے، برادری دی آر قبول نہیں۔ چاچے کلمہ نہیں پڑھیا، آقا چلے گئے بڑے پریشان، بعد چاچا مر گیا، حضرت علی آئے، حدیث دے الفاظ نے، علی نے نہیں کہا تھوڑے چاچا جی فوت ہو گئے، میرے ابا جی فوت ہو گئے، نا محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا ہے، تھوڑا گمراہ چاچا مر گیا، حدیث دے الفاظ
ہائے اکھا چو آنسو آ گئے. عقیدت بڑی کردا سی نا. پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حفاظت تے دفاع بڑا کیتا ابو طالب. اللہ میرا چاچا جہنم چ جائے گا؟ فرمایا ہاں تیرنا عقیدت بڑی سی، عقیدے دا گندہ ہی رہا ہے. ہن قیامت دے دن انہوں جہنم دا حلقہ عذاب دیاں گا، جہنم دی اگ دی جتی پہناواں گا جدے نا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے. ہن نبی دی حدیث دا منکر نبی دا پیو ہوئے جنت ملے گی؟ بولیا جی نا. نبی دی حدیث دا منکر نبی دا چاچا ہوئے جنت ملے گی؟ اگے آئیے. ابو لاب بھی بڑا سونا سی. لاب دا مانا ہوندہ ہے سرخ گلہ آنا. محدثین نے لکھا جی رخسارا جو بندے نو اپنی شکل نظر ہوندی سی ایڈا سونا سی ابو لاب تے محبت بھی اینو بڑی سی. پیغمبر دے درکار دے دروازے دے سامنے اپنا ابو لاب نے دروازہ رکھیا سی تے 24 گھنٹے دروازہ کھول کے رکھدا سی. میں محمد نو گھر وڑدیاں بھی ویکھا تے نکلدیاں بھی ویکھا. اینی عقیدت سی، اینا پیار سی. لیکن جدو گل من حدیث دی واری آئی تے جگاں دے پیر نے کیا قولوا لا الہ الا اللہ. ایک ہی اندر تبا لک یا محمد، اور محمد تیرے دوویں ہاتھ ٹوٹ جان. معاذ اللہ. سانو اس واسطے بلائی حدیث دا انکار کیتا ہے تے عرشاں تو آواز ہوندی ہے محبوب جی جواب تسا نہیں دینا میں دین لگا. تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. اور تو کلہ ہی نہیں، تیری بیوی، تیرا مال، تیرا مال سارا کچھ جہنم چی جائے گا. ہن پتہ ہے لگدا گوندلا والے دے باسیو نبی دی حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت لبنی. نبی دی حدیث دا منکر نبی دا باپ ہوئے جنت لبنی. نبی دی حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے جنت لبنی. نبی دی حدیث دا منکر نبی دا چاچا ہوئے حدیث لبنی جنت لبنی. نہیں ویکھ لے ابو لاب سونا بڑا حسب نسب اچا ہے. ادھروں حبشے چو بلال آیا ہے، انہیں نبی دی حدیث نو سینے نہ لا لیا ہے. بلال میں رات گیا تے جنت دی سیر پیا کرنا سا، میرے اگے اگے قدمہ دی آہٹ آ رہی سی تے میں وینا کیا پوچھیا جبریل کون ہے؟ سونیا تیرا بانگا بلال ہے، چل دا مکے دیاں گلیاں چے جتیاں دا کھڑاک جنت چے جا رہے ہیں. سبحان اللہ. امیہ نے ماریا بھی بڑا ہے بلال نو. ایک دن ابو بکر ننگے تو امیہ مار رہے جا کے آقا نو کیا اللہ رسول بلال نو بڑی مار پہ رہی. آقا فرما دینے صدیق جا بلال نو کہہ احد ہولی کہہ لیا کر اچھی کیوں آنے. تو صدیق نے آن کے کیا بلال تیرے آقا فرما دینے کہ احد ہولی کہہ لیا کرنا اچھی نہ آکھیا کر. تے بلال آندے نے صدیق میرا بھی جا کے میرے محبوب نو پیغام دیں پہلو اچھی کہن دی عادت نہیں سی نہ پانی. اور بلال مر سکتا ہے ہولی آہد نہیں کہہ سکتا. اے حبشے جو چلے ہے حدیث نو سینے نہ لایا نبی دی اتباع کیتی ہے ویہ لو کتھے پہنچ گیا نبی دا مؤذن بن گیا. پھر میں کہنا چاہنا نا اور جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تھوانو بھی قرآن حدیث دے لڑ لائے. ادھر میرے وال ویکھو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر ادھر میرے وال اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کی تھی تے کام کیتے من مانی
او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی میرے مسلک دی دعوت کی ہے آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے ادھر میرے وال تکیا جے ساڈی دعوت کی حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے فتابعونی بولیا جناب فتابعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم سبحان اللہ آنا جڑا حدیث دا منکر ہے بے ایمان ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما سونیا منو تیرے رب ہون دی قسم ہے وہ بندہ پکا بے ایمان ہے جڑا تیری حدیث دا منکر ہے اور سنا دیا وَمَا كَانَ لِلْمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا وہ بندہ مومن نہیں وہ عورت مومنہ نہیں جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے ایک اور مقام سن لو وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا جن نے نبی اللہ دے رسول دی نافرمانی کیتی ہے آؤ نظرہ غور نہ سنو نافرمانی کی ہے ایک بندہ جاندہ ہے مٹھائی دی دکان تے 500 دا نوٹ لیندہ ہے 500 دا آندہ مٹھائی دے وہ مٹھائی دے دیندہ ہے دوجہ بندہ جاندہ ہے وہ نوٹ تھوڑا جا لمحہ بناندہ ہے وہ دیتے 2 بابے بیٹھے نو 4 قائد اعظم اٹھاتا ہے نوٹ بھی لمحہ کاغذ بھی چنگا بابے بھی 4 آدھا منو بھی مٹھائی دیں وہ نوٹ ویکھ کے آدھا مٹھائی لینی ہے کہ گجرالے دی جیل چ جانا ہے آدھا کیوں وہ دا نوٹ بھی چھوٹا بابے بھی 2 تے کاغذ بھی اتنا چنگا نہیں انہوں دے چھڑیا منو کیوں نہیں دیندہ آدھا اتے سٹیٹ بینک آف پاکستان دی مور نہیں جس نوٹ تے سٹیٹ بینک آف پاکستان دی مور نہ ہوئے انہوں چلان والا کتے جائے گا گجرا والے دی جیل چ تے جس بات تے مدینے والے مصطفیٰ دی مور نہ ہوئے بولیے وہ کتے جائے گا وَنُسْلِهِ جَهَنَّمْ
वसाअत मसीरा। अजे भी समझ नहीं आई, मैं कुरान पाक दा एक और मुकाम लगा पढ़न, फल यहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितना औ युसीबहुम अज़ाबुन अलीम। ओ अल्लाह दिन नबी दी मुखालफत करन तो डर जाओ, डर जाओ। एक बंदा नबी दे कोल ना सामने खब्बे हाथ ना रोटी खा रहे, आपने फरमाया कुल भी यमीनी, और सज्जे हाथ ना खा। आंदा जी मेरा सज्जा हाथ उठदा ही नहीं। आका फरमाते ने अल्लाह करे उठे ही ना, पूरी जिंदगी ओदा सज्जा हाथ मुंह तक नहीं आया। पैगंबर दी हदीस की मुखालफत करना कोई इनू आंदे हो कि छोटा गुनाह है? बहुत कबीरा गुनाह है। पैगंबर दी हदीस की मुखालफत करना। हजरत उमर बिन खत्ताब कह दो रजी अल्लाह, एक बंदा आया, आंदा उमर जी इथों हाथ कटिया जाए किन्नी दीयत? आंदे ने 50 ऊठ। आंदा अंगूठा कटिया जाए, फिर मैं 15 ए 10 ए 10 ए 9 ए 6। वो आंदा जी ये किते लिख दो। हजरत उमर ने फतवा लिख के उंगलों के अगे 15 10 10 9 6 ऊठ पा के ना उत्ते मोहर ला दी थी, 22.5 लाख मरबा मील च मेरा फतवा पहुँचा दो, फैसला होएगा फतवा फरूक के मुताबिक होएगा। एक कासद मिस्र की अदालत च पहुंचे है, जज ने हजरत उमर का फतवा फड़िया है। जिस तरह भाई नासर बैठे ने, नबी के सिहाबी बैठे ने, हजरत औफ बिन मालिक रजी अल्लाह, उन्हों की नज़र फतवे से पई। कह के उरा मैनू फड़ाया जी, पढ़िया, घोड़ा लिया, मदीने आ गए। हजरत औफ जलीलुल कदर सिहाबी ने, उमर जी सलाम अलैकुम। वालेकुम सलाम बाबू जी, हाँ जी किवें आए? ए फतवा थोड़ा? हजरत उमर आंदे ने मेरा है। ए मोहर थोड़ी है? मेरी है। ए सैन भी थोड़े ने? मेरे ने। ए उंगलों की दीयत तुहां मुकर्रर की? अंगूठे के 5 दूं दे 10 10 9 6? हाँ मैं की है। फरमाया जी मैं जग्गा दे पीर को हदीस अपने कन्ना ना सुनी, 5 उंगलों की दीयत बराबर है, हर उंगली के 10 ऊठ ने। उमर तू कौन है दीयत वध घट करने वाला? तेरी की जुरत है पैगंबर की हदीस के खिलाफ फैसला देने की? 22.5 लाख मरबा मील का मालक उमर बैठा है। जो हदीस सुनाई उमर के पसीने छुट के कातब नूं मंगवाया, फरमाया भी हदीस लिखाओ जी। लिखाई, थले नोट लिखिया, नोट। अज में इश्तिहार से नोट नहीं लिखा होंगे तो खाना बजिम्मा जमात होगा। तुम इश्तिहार पढ़ो ना पढ़ो, ये वेंदे हो भी उथे चौल भी लभने ने कि नहीं हैं? अल्लाह, थले नोट लिखिया। नोट की आज के बाद फैसला होगा तमाम अदालतों में फतवा फारूक के मुताबिक नहीं, मोहम्मद की हदीस के मुताबिक होगा। क्यों होएगा? फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह। एक बंदा आंदा आन के आंदा उमर जी एक मसला छोटा जिहा दसिया जे, औरत मनास के हज अदा कर लेंदी है, हज मुकम्मल कर लिया, आउन लग्या तवाफे अलविदा करते हैं हाजी। उस बीबी ने जे तवाफे अलविदा नहीं किया तो वह निकल लगी है, तो उन्होंने मखसूस अयाम शुरू हो गए ने जिन्ना अयाम च औरत नमाज नहीं पढ़ सकती। उमर जी वो तवाफे अलविदा करके आएगी, करन तो बगैर। हजरत उमर आंदे ने उत्थे ही रहे, मखसूस अयाम तो फारग होए तो तवाफे अलविदा करके आए। वो अगो सियाबी आंदा बंदा आंदा उमर जी नबी दी हदीस से तवाफ करन तो बगैर ही आ जाए। हजरत उमर ने इस बंदे वाल वेखिया, फरमान लगे जदों तू मेरे को मसला पूछण आया तेनू हदीस दा इल्म है सी? आंदा जी है सी। जल्लाद नू क्या कोड़ा लैके आ बई? आंदा जी वो करना जी, तेनू सजा लगा देन। फरमाया जी वो कादी? मैं थोनू हदीस सुनाई है। मैं की सुनाई है? हदीस। तो तुसी अपनी अकल कियास राय ना फतवा दिता है, तो मैनू हदीस सुनाने दे वज कोड़े मारते हो। ते अपने फतवे नू, अपनी राय नू, अपनी कियास नू नबी दी हदीस ते फुकीयत दे रहे हो। हजरत उमर फरमान लगे तेनू हदीस सुनाने की वजह तो कोड़े नहीं लगा मारन, तेनू कोड़े इस वजह तो लगा मारन तेरे को मुहम्मद की हदीस मौजूद सी, तू उमर के दरवाजे ते लैन की आया। को समझ आई जे कि कोई ना?
اعلان کیتا آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا، اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے ماروں گا۔ ہن اپنی ایمانداری نہ دسیا جے اج عمر زندہ ہوندے تے گوندلاں والے تے کھمبیاں تے بھی مولوی ٹنگے ہونے سن۔ جڑے آندے نے نا بھئی تقلید بالکل عین اسلام ہے، تقلید بولتے نہیں۔ ایک منو آندا جی مقلد دا معنی کی ہے، میں لائی لگ جدے نہ لگی گلی او دے نہیں ٹر چلی، یہی معنی ہے۔ مقلد نو تے دلیل دی ضرورت ہی نہیں۔ وہ جو ایک کتا ڈگ پیا نا کھوچ، تو محلے دے کو مولوی کو آئے کہنے لگے جی وہ ساڈے محلے کھوج کتا ڈگ پیا تو کی کریے؟ انہیں کہا 100 بوکا کڈو، انہیں کڈیا بو نہیں گئی، انہیں کہا 100 اور کڈو، پھر بو نہیں گئی، انہیں کہا 100 اور کڈو، انہیں کہا پھر بو نہیں گئی، انہیں کہا کتا بھی کڈیا جائے نہیں کہ بوکے ہی کڈی جاندے، انہیں کہا کتا وچ ہی پیا۔ سن کے دے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے، بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے؟ کہن لگا تسا سارا وس کر چھڈیا، یہ تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا۔ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے، کہن لگے مولوی جی کتا جے وچ، جنہ چر خوہ وچوں کتا بار آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں۔ یہ حال ہو گیا ہے دین والے خوہ دا، یہ دے وچوں آندا ہے بوکا بدبو دا، دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا، یہ دے وچ کتا تقلید دا پہ گیا۔ اُرا پران جاؤ گے یہ حال روے گا، پانی صاف پینا جے مدینے جانا جتو ابو بکر عثمان پیندے رہے نے، عمر نالے علی جے جوان پیندے رہے نے۔ دین والا خوہ جو وکرا لو آئے گا، حشر نو نکمہ پیاسا مر جائے گا۔ دوستا تو کم دی گل کیوں نہیں مندا، اوتھے اکو یہ حوض مدینے والے چندا، لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہونگے، کئیاں امامہ اوتھے ٹھوٹے پھڑے ہونگے، مانگ پن کے چٹ جنہیں اپنا نگانا ہی 10 کملے آنے تینوں کی پیانا ہی۔ ساریاں امامہ دے ساڑی دعوت، ساریاں امامہ دے خیال دلاں وچوں کٹ دے، پھل مدینے والا باقی سارے چھڑ دے۔ فتبعونی دعا کران گے قاری طلحہ گجر صاحب۔ وآخر دعوانا